نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چند نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واوا صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ جمعے سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا بیان اتھوں تک بیان کر چکے ہیں، سنا چکے ہیں کہ مشرکین نے ہر طریقے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت نو روکن دی کوشش کی تھی۔ اس واسطے انہوں نے جو بھی حربہ آزمانا پیا انہاں آزمایا، مگر آپ دی دعوت روک نہ سکے۔ آپ دی دعوت بتدریج بڑھتی جا رہی ہے اور پھیلتی جا رہی ہے۔ اس تو بعد مشرکین مکہ نے پھر دوبارہ میٹنگ کر کے ایک دفعہ پھر جمع ہو کے بڑی غور و خوض کیتی اور آپس کے اندر مشورہ کیتا کہ دعوت اتنی مؤثر ہے اور شخصیت اتنی با کردار ہے کہ ساڈا کوئی بھی حربہ کارگر ثابت نہیں ہویا، دعوت پھیلتی جا رہی ہے۔ ہن کی کریے؟ انہوں نے آپس کے اندر میٹنگ کر کے مشورہ کر کے یہ تجویز پاس کی تھی کہ انج کرنے ہیں کہ جو ادا ساتھ دین والے نے، کلمہ پڑھن والے نے، نال ٹرن والے نے، پیچھے چلن والے نے، اسی انہاں اتے حملہ کرنے ہیں، انہاں نو تکلیفاں دینے ہیں، پریشان کرنے ہیں، اذیتاں دینے ہیں، مار پیٹ کرنے ہیں، تاکہ او ساڈے ڈر تو یہ پچھوں ہٹ جان اور یہ دعوت چھڑ دین، کلمہ چھڑ دین، اسلام چھڑ دین۔
جدو نال ٹرن والے نہ رہن گے تو پھر دی دعوت کی کرے گی؟ کیونکہ وہ براہ راست اتنی جلدی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نو ہاتھ نہیں سن پا سکتے. اللہ نے آپ نو روب اتنا عطا کیتا سی، عزت، وقار، شرف، امتیاز، اور آپ دا دبدبا اتنا سی کہ ڈردے سن آپ دے بارے اپنا ہاتھ دراز نہیں سن کر سکتے. نال چلن والے اکثریت ماڑے سن، غریب سن، غلام سن، کمزور سن. کہہ لگے دبا لینے ہیں، دھمکیاں لانے ہیں، ڈرانے ہیں، نہ رکن کے تکلیفاں دینے ہیں، اذیتاں دینے ہیں، مار پیٹ کرنے ہیں. جو نال چلن والے نہ رہن گے تو پھر کری جائے جو کرنا ہے. انہوں نے آپس کے اندر مشورہ کیتا. ہن انہوں نے مشورہ کر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ماڑے لوگ اور اکثریت انہاں وچوں انہاں دے غلام سن اور انہاں دے متحد سن، تکلیفاں دین دا سلسلہ شروع کیتا. پہلوں بتدریج بڑے نا، پہلوں مذاق شروع کیتا، دھمکیاں شروع کیتیاں، ڈرانا شروع کیتا. نہ باز آئے پھر مارنا پیٹنا بھی شروع کیتا. پہلوں مذاق کردے نے. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحاب آپ دا کلمہ پڑھنے والے کتے نظر آ جاندے، ٹرے ہوندے ہوندے بازار اندر گلی اندر آمنا سامنا ہو جاندہ، مذاق کر دے، آ ویکھو زمین دے بادشاہ آ گئے جے. یہ ہوئی آندہ نا تہاڈا مرشد اور تہاڈا امام کہ لا الہ الا اللہ پڑھ لو تے عرب و عجم دے مالک بن جاؤ گے. انہاں لا الہ الا اللہ پڑھے آئے آ پورے عرب و عجم دے مالک آؤندے جے. وہ پیچھے ہٹ جاؤ، زمین دے بادشاہ ترے آؤندے نے. انج مذاق کرنا، کسی صحابی نو ویکھ لینا غلام ہے، ماڑا ہے، کمزور ہے، ٹرے آؤندے ہیں، پرا پرا ہٹ جاؤ، زمین دا بادشاہ آ گیا جے، سارا سردار تے چودھری آ گیا جے. انج مذاق کرنے، پریشان کرنا، تاکہ ایہو جی پریشانی جو ذہنی پریشانی ہے یہ اندر مبتلا ہو کے چھوڑ دین، سانو ہاتھ نہ ودانا پے. مذاق شروع کر دیتے. اللہ پاک نے قرآن پاک دے اندر یہ بھی تذکرہ کیتا ہے. قرآن پاک دے اندر اشارات موجود نے، باقی تفاصیل احادیث دے اندر، سیرت دے اندر، تاریخ دیاں کتاباں اندر موجود نے. اللہ پاک نے قرآن پاک اندر اشارہ کیتا ہے کہ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحاب نو ویکھ دے کی انداز اختیار کر دے. اللہ پاک نے فرمایا نبی پاک دے صحابہ نو ویکھ کے کہندے آہا اولائی من اللہ علیہم من بیننا علیس اللہ بعالم بالشاکرین. اللہ پاک نے فرمایا جدوں نبی پاک دے اصحاب نو ویکھ دے، ماڑیاں نو ویکھ دے، غریباں نو ویکھ دے، مزدوراں نو ویکھ دے، غلاماں نو ویکھ دے، کہندے آہا اولائی من اللہ علیہم من بیننا. او لوگ نے جنہاں نو اللہ نے ساڈے وچوں چنے آئے، انہاں اتے احسان کیتا ہے، انہاں نو بادشاہ بنایا ہے، انہاں نو سردار بنایا ہے. سننا تیان نال کدی اللہ پاک نے فرمایا جدوں نبی پاک دے اصحاب نو ویکھ دے تے آپس دے اندر کہو جیاں گلاں باتاں کر دے. ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون. اللہ پاک نے فرمایا جدوں اے مجرم مومناں نو ویکھ دے، اے کافر جدوں مومناں نو ویکھ دے، اے مشرک جدوں ایمانداراں نو ویکھ دے، ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون وَإِذَا مَرُّوا بِهِمْ يَتَغَامَزُونَ وَإِذَا انقلبوا إِلَىٰ أَهْلِهِمُ
انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين۔ اللہ پاک نے فرمایا جدوں اے مجرم مومناں نو ویکھ دے آپس دے اندر گلاں باتاں کر دے تے انہاں نو مذاق کر دے وَإِذَا مَرُّوا بِهِمْ يَتَغَامَزُونَ آپس دے اندر ایک دوجے نو اکھاں نال اشارے کر دے کہ ویکھو کون آوندے جے زمین دے بادشاہ آوندے نے۔ اللہ پاک نے فرمایا وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاءِ لَضَالُّونَ جدوں انہاں ول ویکھ دے گلاں باتاں کر دے مذاق کر دے ٹھٹھے کر دے تے نالے کی کہندے اے او لوگ نے جو گمراہ ہو گئے نے پیو دادے دا دین چھڑ دتا ہے۔ ہائے میرے اللہ انہاں نے مذاق کرنے شروع کیتے پر نبی پاک دا کلمہ پڑھن والے انہاں دے مذاق سن کے انہاں دیاں گلاں سن کے انہاں دے ٹھٹھے سن کے انہاں دے تان سن کے نبی پاک دا ساتھ چھڑ دے نہیں نبی پاک تو پیچھے ہٹ دے نہیں۔ کیوں؟ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ پاک نے فرمایا اے او لوگ نے جنہ ایک وراں کلمہ پڑھ لیا ہے رب نو رب کہہ دیتا ہے ہن اس گل تے جم گئے نے ڈٹ گئے نے پکے ہو گئے نے ہن کوئی جو مرضی کرے انہاں نو کسے دا خوف نہیں کوئی پریشانی نہیں اے مذاق کرتے رہے مسلمان نہ ہٹے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیندے رہے کلمے دی دعوت دیندے رہے اسلام دی دعوت پھیلدی رہی ہن انہاں نے اپنے اس منصوبے دے اتے عمل کرنا شروع کر دیتا آپس دے اندر جو مشورہ کیتا ہے کہن لگے جو تواڈے متحد لوگ نے تواڈے عزیز و اقارب نے تواڈے غلام نے آپس دے اندر مشورہ کر لیا انہاں دے اتے ظلم تشدد شروع کر دیو تاکہ ڈر کے نبی محمد دا ساتھ چھڑ دین صلی اللہ علیہ وسلم۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں دے چچے نے حضرت عثمان تے ظلم شروع کر دیتا کھجور دی چٹائی چ لپیٹ کے تے درخت دے نال لٹکا دینا مارنا پیٹنا کیونکہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ طبی طور تے شریف انسان سن فطری طور تے انہاں دا مزاج ایسا سی حضرت عمر تے جلالی سن اور ڈر دا ہاتھ کوئی نہیں سی پاؤندا لیکن حضرت عثمان فطری طور تے شریف النفس سن نرم طبیعت دے مالک سن مزاحمت نہیں سن کرتے اسی وجہ تو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت بھی مظلومانہ طریقے نال ہو گئی انہوں نے ہاتھ نہیں اٹھایا بدلہ لین تے نہیں آئے انتقام تے نہیں آئے طبی طور تے شریف سن حضرت عثمان اونج مالدار سن سرمایہ دار سن پر فطری طور تے بڑی نرم طبیعت سی انہاں دے چچے نے ظلم شروع کر دیتے حضرت عثمان نے ہر طرح دا ظلم برداشت کیتا پر کلمہ چھڑیا حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا انہاں اتے ظالمہ نے ظلم دی انتہا کی تھی اتنا ماریا اتنا ظلم کیتا کہ حضرت صہیب دی عقل معاف ہو گئی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کلمہ پڑھیا تے مصعب بن عمیر دی والدہ
انہوں پتہ لگ گیا کہ مصعب نے کلمہ پڑھ لیا ہے. شہزادیاں دی طرح زندگی گزارن والا مصعب بن عمیر انہاں دی والدہ نہیں انہاں تے ظلم شروع کر دیتا. آپس وچ سارے مشورہ کیتا بھی جو ہوندا جے کرو. کھانا پینا بند کر دیتا, لباس کھو لیا. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جو شہزادیاں طرح زندگی گزارتے سی, او اپنے جسم دے اتے ٹاٹ لپیٹن تے راضی ہو گئے پر کلمہ چھڈن تے راضی نہیں ہوئے. نالے تکلیفاں دیندے نے نالے پریشان ہوندے نے بھی یہ کی اسی تے کیا سی ساڈا کام بن جائے گا. انہاں نے تشدد اور تیز کر دیتا. اسی طرح ہی مکے دے اندر نے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ غریب جہاں مظلوم جہاں خاندان ماریا جہاں کرانہ تے غلام نے حضرت عمار ایدا والد حضرت یاسر اور عمار دی والدہ تے یاسر دی بیوی حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا انہاں نے کلمہ پڑھ لیا. جدوں مشرکاں نوں پتہ لگا ابو جہل بالخصوص انہاں دے اتے قیامت برپا کر دیندا ہے, انہاں نوں کروں کڈ لیندا ہے تے دوپہر دے اندر دھوپ دی شدت دے اندر گرمی دے موسم دے اندر پہاڑاں دے اتے تے پتھریلی زمین تے اتے انہاں نوں گھسیٹدا ہے, نالے ماردا ہے نالے کٹدا ہے, تشدد کردا ہے. حضرت عمار حضرت یاسر تے حضرت سمیہ اس ظلم برداشت کردے نے. ابو جہل مار مار کے تھک جاندا ہے پر کلمہ پڑھ دے اور آہد کہندے نہیں تھک دے. سننا تے نال حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ اس خاندان دے اتے اتنا ظلم ہویا تشدد ہویا کہ حضرت یاسر انہاں دی مار کھاندیاں کھاندیاں دنیا چھڈ گئے. اللہ دے رستے دے اندر قربان ہو گئے پر کلمہ چھڈیا. دعوت دی کامیابی ہے, دعوت دی کامیابی ہے. ایویں نہیں اے تحریک مکے جو شروع ہوئی ایک فرد واحد ساری کائنات تو اعلی ہستی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیغام پیش کیتا. او پیغام جنوں منن والا مکے دے اندر کوئی ایک شخص بھی نہیں سی. ایک بستی چو اس دعوت نو شروع کیتا. نہ میڈیا ہے نہ ٹیلی ویژن ہے نہ موبائل ہے نہ انٹرنیٹ ہے نہ ٹیلی فون ہے. ایک بستی دے وچوں ایک ہستی نے دعوت نو شروع کیتا. چند سالاں دے اندر اے دعوت عرب و عجم دے اندر پھیل گئی اور اللہ پاک نے اس ہستی نو اسلامی سلطنت دا حکمران بنا دیتا. کدی ویکھی جے کوئی دعوت اینی جلدی پھیل دی؟ راز کی ہے کہ جڑا دعوت لے کے آن والا ہے او دی دعوت سچی ہے, او دا کردار سچا ہے اور جڑے نال چلن والے نے وہ پکے نے. تاں بندہ ناکام ہوندا ہے جے دعوت غلط ہوے, کردار ٹھیک نہ ہوے تے نال چلن والے اج ادھر تے کل ادھر, جدھروں فائدہ دسیا مار کے اڈاری ادھر. انج نہیں کامیابی ہوندی. کامیابی کی ہے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اپنے خاندان دے اتے تکلیفاں برداشت کر دے پے نے تے نبی پاک والوں کی کمرات مل دیاں نے, کوئی تنخواہ لگی ہے, ماہانہ وظیفہ ملتا ہے, کوئی عہدہ ملیا ہے. انج پھیل دی ہے دعوت جدو بے لوس کارکن ہون اور استقامت والے ہون.
حضرت یاسر مار کھاندیاں کھاندیاں دنیا چھڑ گئے. حضرت یاسر دی بیوی حضرت عمار دی والدہ محترمہ حضرت سمیہ ابو جال اینا ماردا ہے, مار مار کے بے ہوش کر دیندا ہے. ایک دن ابو جال نے حضرت سمیہ دی شرمگاہ دے اندر نیزہ ماریا تے انہاں نوں بھی شہید کر دیتا. تے عمار مارا کھا رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا, آپ نے ویکھیا, نبی پاک نے فرمایا اصبروا یا آل یاسر فإن موعدکم الجنہ. آپ نے فرمایا آل یاسر کلمہ پڑھ لیا جے, ایدے تے پکے رہو, مصیبتاں ہون تے ڈولیو نا. اگر صبر کرو گے اللہ تانوں جنت دا مالک بنا دے گا. تکلیفاں دیندے نے پر کوئی ہٹدا ہی نہیں, جان دے دیندے نے پر کلمہ نہیں چھڑ دے. اسی طرح مکے دے اندر ایک اور لونڈی ہے, ویکدی وکاندی آئی ہے, اے دا نام ہے حضرت زنیرہ. اردو ویسے لوگ زنیرہ پڑھ دے, زنیرہ حضرت زنیرہ, لیکن عربی تلفظ دے اندر اے لفظ صدیقہ دے بر وزن ہے. جی میں نا صدیقہ ایویں زنیرہ, عربی دے تلفظ دے اندر زنیرہ ہے, ویسے اردو دے اندر لوگ حضرت زنیرہ بھی کہندے نے. حضرت زنیرہ یا حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا انہاں نے کلمہ پڑھ لے آئے. ابو جال نو پتہ لگا کہ اے لونڈی ہے تے وکدی وکاندی آئی ہے, انہیں بھی کلمہ پڑھ لے آئے. ابو جال نے طلب کیتا, پوچھیا تے اماں جی زنیرہ نے اقرار کر لیا. انہیں مارنا شروع کیتا, مار مار کے جدوں تھک گیا پھر اے ظالم کی کردا ہے, دو لوہے دیاں سلاخاں گرم کر لیندا ہے. جدوں گرم ہو گئیاں کوئلے دی طرح دہکن لگ پئیاں, گرم سلائیاں لے کے آندا ہے, آندا ہے زنیرہ کلمہ چھڑنا ہے کہ نہیں. حضرت زنیرہ کہنے لگیاں مر جانا قبول ہے پر کلمہ چھڑنا منظور نہیں. انہیں دوویں سلائیاں حضرت زنیرہ دیاں اکھاں دے اندر پھیر دیتیاں. ایک گلاں سن لینیاں سوکھیاں نے, سنا لینیاں سوکھیاں نے, پر اسلام واسطے ایہو جیاں قربانیاں دینیاں اوکھیاں نے. اسی تے اپنے مفاد دی قربانی دین نو تیار نہیں. کسی نو کہو کہ انج کر لے, آندا لے آو جی کر لواں گے, سارا اسلام میرے تے رہ گیا ہے. اذان ہو گئی ہے, نماز آندا پڑھ لواں گے, سانو کافر سمجھدے ہو, گاہک تے بھگتا لئیے. اسی تے چھوٹے جے مفاد دی قربانی دین نو تیار نہیں. ایہو جیاں گلاں سن لینیاں سوکھیاں نے, سنا لینیاں سوکھیاں نے, پڑھ لینیاں سوکھیاں نے, لیکن ایہو جیاں گلاں جنہاں تے بیت دیاں ہون انہاں نو پوچھو کہ اسلام واسطے بے لوز قربانیاں دینیاں کنیاں اوکھیاں نے. حضرت زنیرہ دیاں اکھاں ضائع ہو گئیاں, جدوں سلاخاں اکھاں دے نال لگیاں گرم سلاخاں تے زنیرہ دیاں اکھاں اسے ٹائم بہ گئیاں, سارا نور نکل گیا اور سڑ کے سوا ہو گئیاں. حضرت زنیرہ دی چیخ نکلی تے دنیا اندھیر ہو گئی. ابو جال کہندا ہے ویکھ میرے لات نے, منات نے, عزا نے, حبل نے تیریاں اکھاں کھولیاں نے. جے تیرے رب وچ اینی طاقت ہے اونوں آکھ تیریاں اکھاں واپس کر دوے. کافر مشرک عقیدہ توحید تو پتہ نہیں کیوں اتنا جلدا ہے, شرک تے خوش رہندا ہے. اے ہوئی تھی اللہ پاک نے فرمایا وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ
وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ جدوں کلے اللہ دا نام آوے تے مشرک دا دل تنگ ہو جاندا ہے، متھا سڑ جاندا ہے، رنگ پیڑا پہ جاندا ہے۔ تے جدوں شرک دیاں گلاں ہون، جدوں آکھیا جاوے ویکھ فلاں ہستی بڑا کچھ کر دی ہے، فلانا آ دیندا ہے، فلانے کولوں آ لبدا ہے، اے شرک دیاں گلاں کر کے بڑا خوش ہوندا ہے۔ ٹائم تھوڑا ہے، میں گل تو اگے نہیں جانا چاہتا، تم سمجھتے ہو کدے بہ کے کہہ کے ویکھیو صرف اللہ ہی داتا ہے تے اللہ ہی حاجت روا ہے تے اللہ ہی مشکل کشا ہے۔ جدا متھا سڑ جائے، دل تنگ ہو جائے، جدا تہاڈی گل سن کے پریشان ہو جائے، سمجھو مشرک ہے۔ تے درباراں دیاں مزاراں دیاں ہستیاں دیاں گلاں ہون تے پھر بھج کے وچ لکمے دے، تینوں میں سناؤنا واقعہ، تینوں میں سناؤنا گل، سمجھ جاؤ کہ مشرک ہے۔ فرمایا کلے رب دی گل آ جائے سن کے مر جاندا ہے، اللہ تو علاوہ غیر اللہ دیاں گلاں ہون پھر بڑا خوش ہو جاندا ہے۔ کہن لگا تو کلے اللہ نو مننی ہے، آہو نو تیریاں اکھاں واپس کریں، ویکھ ساڈے آنے اکھاں کھولیاں نہیں، جے تیرے کل طاقت ہے تے آنکھ واپس کر دوے۔ حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ سجدے دے اندر گر گئیاں، کہن لگیاں یا اللہ مینوں تے اکھاں دی لوڑ کوئی نہیں، مینوں اپنے جسم دی لوڑ نہیں، جان دی لوڑ نہیں، ربا مینوں صرف ایمان دی لوڑ ہے۔ اللہ میرا انگ انگ کٹیا جاوے مینوں پرواہ نہیں، اکھاں کی چیز نے پاویں میری جان بھی چلی جاوے مینوں کوئی پرواہ نہیں۔ اللہ مینوں اپنے واسطے نہ جان دی لوڑ ہے، اپنے واسطے نہ جسم دی لوڑ ہے، اپنے واسطے نہ وجود دی لوڑ ہے، اپنے واسطے نہ اکھاں دی لوڑ ہے۔ اللہ معاملہ آ گیا ہے تیری توحید دا، اللہ گل آ گئی ہے تیری توحید دی غیرت دی۔ انہاں چیلنج کیتا ہے کہ ساڈیاں کھولیاں نے تے تیرے کول طاقت ہے تے واپس موڑ کے وکھا۔ یا اللہ اونج تے مینوں لوڑ کوئی نہیں سی پر ہن چیلنج ہو گیا ہے، اللہ تیرے اگے دعائیاں دینیاں انہاں نوں جھوٹیاں کرن واسطے میریاں اکھاں واپس کر دے۔ حضرت زنیرہ نے دعا کیتی ہے، اللہ نے اکھاں سلامت کر دتیاں نے۔ ویکھ لو مشرکو، ویکھ لو کفارو، آج رب ہور سڑو جنہ سڑ دے ہو۔ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ، اس کلے اللہ نے اکھاں واپس کر دتیاں۔ سننا تے آنال انہاں دا ظلم اسی طرح جاری ہے، جیڑی لونڈی جڑا غلام کلمہ پڑھ لیندا ہے او دے تے ظلم شروع کر دیندے نے، اونج دعوت روک نہیں سکے، انج روک لئیے۔ اسی طرح مکے دے اندر ایک اور غلام افلا، ویسے انہوں ابو فقیہ بھی کیا جاندہ ہے، انہیں بھی کلمہ پڑھ لیا، مشرکین نے پکڑ لیا، رسی بند لئی، گلیاں کسیٹنا شروع کرتا۔ ایک دن گلیاں دے اندر کسیٹ دیاں اے دا گلا دباندے نے، اس حد تک دباندے نے
کہ حضرت اولا بے ہوش ہو جاندے نے. حضرت ابو بکر نے ویکھیا اینا ظلم گلا دباندے نے تے اکھاں باہر نکلدیاں نے, گلیاں دے اندر کسیٹ دے پھردے نے, چمڑی ادڑ دی جاندی ہے. حضرت ابو بکر نے ویکھیا کہن لگے اینا ظلم کیوں کر دے ہو, جے تانوں اس غلام دی لوڑ نہیں تے مینوں ویچ دیو. حضرت ابو بکر نے سودا کیتا, پیسے دے کے حضرت ابو فقیہ نو آزاد کروا دیتا. اسی طرح ایک صحابی حضرت خباب بن ارت رضی اللہ تعالی عنہ, انہاں نے کلمہ پڑھ لیا, ویکدے وکاندے آئے نے. عرب دی ایک عورت نے خرید لیا ہے, او کی کر دیے لویا گرم کر کے اے دے جسم دے اتے داغ لاندی ہے, لویا گرم کر کے اے دے جسم دے اتے رکھ دیندی ہے. کدی کی کر دیے پاکدیاں کولیاں دے اتے حضرت خباب نو لٹا دیندی ہے. جلد جلدی ہے, جلد دے وچوں خون نکلدا ہے, گوشت جلدا ہے, پھر چربی پگھلدی ہے. خون تے چربی پہ کے کولے بوجھ جاندے نے, پر حضرت خباب دا ایمان نہیں بوجھدا ہے. ایمان اونجی پخدا رہندا ہے, ایمان اونجی جگمگاندا ہے. وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ. اللہ پاک نے فرمایا کلے رب دا ذکر ہووے تے مشرک غصے وچ آ جاندا ہے, مشرک لال پیلا ہو جاندا ہے, مشرک اپنے آپ تو باہر ہو جاندا ہے. جدوں شرک دیاں گلاں ہون اودوں خوش ہوندا ہے. صحابہ کرام نے اور شدت دے نال توحید دے اوتے مضبوطی اختیار کر لئی, عہد دے نعرے لگائے. حضرت عامر بن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی غلام ہے, کلمہ پڑھ لیا, دے دیتے بھی ظلم شروع ہو گیا. حضرت ابو بکر نے ویکھیا تے پھر دولت دا منہ کھولیا, عامر بن فہیرہ نو بھی خرید کے تے ظلم تو آزاد کر دیتا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ, ہائے میرے اللہ جے اینیاں محبتاں پکیاں کیوں سن, کیوں بھئی اینیاں محبتاں پکیاں کیوں سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پیار ملیا سی, جنت دیاں ضمانتاں ملیاں سن, اے نہیں بندریاں ادھروں ہی محبتاں سن ادھروں بھی محبتاں سن. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ دے غلام سن. ایک دن رات دا وقت ہے, اے دانے او دو ہاتھ نال کٹ دے سن, شاید کوئی اس طرح دا سسٹم ہے, ایک کٹ دے پے نے, بیمار ہو گئے, بخار ہو گیا, بخار دی سختی ہے, تھوڑی دیر آرام کرن لو پے. صبح امیہ نے ویکھیا کام پورا نہیں کیتا, انہیں ماریا, خوب ماریا, کیونکہ کام نہ کرن دا غصہ نہیں, غصہ تے کلمہ پڑھن دا ہے. اگلی رات ہوئی, حضرت بلال پھر بیٹھے, بخار دی شدت ہے, بخار دیاں سختیاں نے دے کم بڑھائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آ گئے. غلام بلال اجے کلمہ بھی نہیں سی پڑھیا. فرمایا کی کر رہے ہو؟ آ کم کر رہے ہیں. فرمایا تین تے بخار بہت ہے. کہنے کہا پھر بخار ہے, غلامہ دا کی ہے, بخار ہوئے تے پاویں جو مرضی ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہمدردی کی تھی. بلال کہنے لگا اٹھ کے چلے جاؤ, ہمدردیاں تے بڑے کردے نے پر تعاون کوئی نہیں کرتا. نبی پاک نے فرمایا بلال تیرا اج تک تعاون کرن والیاں نال واہ ہی نہیں پیا. بلال اینج کر تو لیٹ جا,
بلال بستر دے اندر لیٹ گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری رات بلال دی جگہ تے ڈیوٹی دیتی. بلال تیرا بخار بھی کم ہو جائے تے تیرا مالک بھی تیرے تے ناراض نہ ہوئے. حبشی غلام وکدا وکاندا آیا ہے اور نبی پاک سارے جہاناں دے سردار نے پیار دیتا ہے، پیار دیتا ہے. اگلی رات ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر آ گئے. حضرت بلال بیٹھے ہوئے نے، دانیاں دا ٹیر لگائے. نبی پاک آئے تے نال دودھ دا پیالہ گرم کر کے لے آئے نے. لے بلال آپ ہی آرام کر، تیرا بخار اترے. ساری رات بلال دی تھان تے ساری کائنات دا سردار ڈیوٹی دیندے رہے نے. یہو جیاں محبتاں کیتیاں نے تے حضرت بلال نے متاثر ہو کے کلمہ پڑھ لے آئے. امیہ نے ظلم شروع کر دیتے نے، امیہ نے مارنا شروع کر دیتا ہے، تشدد شروع کر دیتا ہے. گلے دے اندر رسی بن کے تے گلیاں دے اندر کسیٹ دائے، پتھراں دے اتے گسیٹ دائے، سینے دے اتے چڑھ جاندا ہے، پتھر رکھ دیندا ہے. حضرت بلال نو کدی گرم کولیاں تے کری گرم پتھراں تے لٹا دیندا ہے. کی آندا ہے او کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نو اناج کھوایا میں. آج تو بن گئے مومن پتہ اے پایا میں. حضرت بلال اگوں آہو جی پکار دا نام محمد والا، او کال جے ٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. حضرت بلال کی آندے نے ہاں امیہ تو جو سنے آئے ٹھیک سنے آئے. او پوج پوج بت ساری میں عمر لنگا لئی، رب تو بگانے ہو کے میں عمر گوا لئی. او پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بگانے ہو کے میں عمر گوا لئی. او شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی. بن گیا خادم میں مدنی سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. حضرت ابو بکر نے ویکیا بلال مارا کھا رہے آئے، امیہ ظلم کر رہے آئے. فرمایا بلال تھوڑا جہا توڑا رکھ، اینی اچھی آہد نہ کیا کر. اے ہوئی جملہ ہے جڑا سن کے مشرک نو اگ لگ جاندی ہے. وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قلوب الذین لا یؤمنون بالآخرہ. بلال تھوڑا جہا ہاتھ ہولا رکھ. اگلے دن ویکھیا بلال پھر اونجی آداد کہہ رہے آئے، امیہ مار رہے آئے. حضرت ابو بکر کہنے لگے بلال تیرے مرشد دا امام دا پیغام ہے، حالات اجے کمزور نے، اسلام اجے کمزور ہے، ایڈی اچھی آد نہ آکھیا کر. حضرت بلال کہنے لگے اے ابو بکر جا کے میرے پیر نو میرا پیغام دے دیں. پہلو اچھی کہن دی عادت پاؤنی نہیں سی، ہن جان جا سکتی ہے، بلال ہولی نہیں کہہ سکتا. حضرت ابو بکر نے مارا ویکھیاں برداشت نہ کر سکے. بلال مارا کھاندا برداشت کری جا رہے آئے. ابو بکر ویکھ کے برداشت نہ کر سکے. امیہ کیوں مارے تے مظلوم تے ظلم کرنا ہے، اینو ویچ دے، دس مول کی لینا ہی. حضرت ابو بکر نے سودا کر لیا، نال اپنا غلام بھی دے دیتا، مال بھی دے دیتا، سونا چاندی بھی دے دیتا. تے
حضرت بلال نو آزاد کروا دیتا تے بابا سمسام کہندا ہے او بس کر سمسام نہ کر لمبی کہانی ہوئے وانگ بلال کس نے او جان کہانی ہوئے تے وانگ صدیق کس نے دولت لٹانی ہوئے جنوں ویکھیا ہے مال خرچ کرتا ہے مارا کھاندا ہے خرید کے آزاد کر دیتا ہے حضرت ابو بکر نے بے شمار غلام اور لونڈیاں خرید کے آزاد کروائیاں بس کر سمسام نہ کر لمبی کہانی ہوئے وانگ صدیق کس نے دولت لٹانی ہوئے وانگ بلال کس نے جان کہانی ہوئے اج دا ایمان تے نہیں اکھاں نوں وی ٹھار دا پر نام محمد والا او کال جے ٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر انج مال خرچ کر دے تے حضرت ابو بکر دا باپ کہنے لگا ابو بکر کیوں ایویں مال برباد کرنا ہے غریباں ماڑیاں مزدوراں غلاماں لونڈیاں تے خرچ کر کے چودھری بندے تے تگڑے بندے تے مال خرچ کریا کر تینوں فائدہ ہوے اللہ پاک نے فرمایا فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ لَا يَصْلَاهَا إِلَّا الْأَشْقَى الَّذِي كَذَّبَ وَتَوَلَّىٰ وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ اللہ پاک نے فرمایا مال خرچ کردا ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى فرمایا اینوں میں بچا لواں گا فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ نبی پاک نے ڈرایا ہے بھڑکتی ہوئی آگ دے کولوں جہنم دے کولوں لا يَصْلَاهَا إِلَّا الْأَشْقَى الَّذِي كَذَّبَ وَتَوَلَّىٰ جدے اندر او بدبخت جائے گا جنہیں منہ پھیریا حق قبول نہ کیتا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى اس جہنم دے کولوں اے متقی بچا لیا جائے گا کون الذی یؤتی مالہ یتزکا جنہیں اپنا مال خرچ کیتا ہے تاکہ وہ پاک ہو جائے فرمایا اللہ پاک نے فرمایا وما لأحد عندہ من نعمت تجزا اے دے اتے کسے نہ احسان نہیں کہ احسان لون واسطے اے مال خرچ کرتا ہے نہیں بلکہ الا ابتغاء وجہ ربہ الأعلیٰ اے چاہتا ہے میرے تے میرا رب راضی ہو جائے والا سوف یرضا فرمایا رب نو راضی کرنا چاہتا ہے تے ایدہ رب دے تے راضی ہو جائے گا ایدہ رب دے تے راضی ہو جائے گا سننا اس طرح مشرکین نے پوری کوشش کی تھی واقعات بڑے نے ٹائم تھوڑا ہے ہر طرح روکن دی کوشش کی تھی پر اسلام دی دعوت رکی ہن برائے رات نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ہاتھ پا نہیں سن سکتے ایک تے اللہ نے آپ نو عزت اور وقار بڑا عطا کیتا ہے تے دوجے نمبر تے آپ دا ہمیتی ہے ابو طالب عبد مناف دے وچوں سب تو معزز چودھری ہے ایدی عزت بزرگی شرف سارے مکے والے مندے نے اور جنوں ابو طالب پناہ دے دوے ایدی امان توڑن دی کوئی بندہ جرت کردا ابو طالب دی امان ہے کی کریے کہنے لگے آکھیا تے ایسی ہے کہ گل کیتی سے ابو طالب منیا نہیں چلو پھر چلنے ہیں سارے مل کے پھر آ گئے
अबू तालिब दे कोल कहन लगे सरदार अबू तालिब जी तुहानू अगे भी आखिया सी तुसां कुछ नहीं कीता, तुहाडा भतीजा सानू गुमराह कहंदा है, साडे प्यो दादे नू गुमराह कहंदा है, कहंदा है तुसी जहन्नम विच जाओगे, तुहाडे माबूद झूठे ने, तुहाडे इलाह झूठे ने, सानू जहन्नमी कहंदा है, साडियां रब्बां नू झूठियां कहंदा है, साडे दीन दे ऐ बयान करदा है। सरदार जी तुसी आप भी तो ओही दीन मनदे हो, तुसी किहड़ा भतीजे दे पिछे लगे हो, तुहाडा दीन भी इहो ही है जिहड़ा साडा दीन है, तुहाडे प्यो दादे दा भी इहो दीन है जो साडे प्यो दादे दा है, ते क्यों नहीं जी मैं छड़ दे। हाय नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी तौहीद दी दावत देंदे ने, ऐ लोगो जुल्मो जोर से बाज आ जाओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम एहो जी दावत देंदे ने। मौलाना हफीज जलंधरी, नहीं मौलाना तो नहीं, हफीज जलंधरी तो वैसे ही शायर है। हफीज जलंधरी भला केड़ा हफीज जलंधरी जिन्हें पाकिस्तान दा कौमी तराना लिखिया है, पाक सर जमीन। हाँ हम हफीज जलंधरी उन्हें तर्जमानी की अपने अल्फाज च बड़ी प्यारी। पता की कहते ने, मैं कहता हूं बाज आ जाओ जुल्मो जोर से सुन लो, ऐ लोगो मेरा कहना नहायत गौर से सुन लो, फवाहिश और बदकारी मिटा दो नेक हो जाओ, खुदा को एक मानो और खुद भी एक हो जाओ। वही खालिक वही सच्चा खुदा माबूद है सबका, वही मतलूब है सबका, वही मसजूद है सबका, बुतों की बंदगी के दाम से आजाद हो जाओ, खुदा के दामन तौहीद में आबाद हो जाओ। तुम्हारे वास्ते मैं दौलते इस्लाम लाया हूँ, जो इब्राहिम लाए थे वही पैगाम लाया हूँ, खुदाए कादरो कहार पर ईमान ले आओ, जहां के मालिक को मुख्तार पर ईमान ले आओ, जहालत छोड़ दो कुरान पर ईमान ले आओ, बुतों को तोड़ दो रहमान पर ईमान ले आओ, अगर ईमान ले आओ तो बच जाओगे ए लोगो, फलाहे दीनवी उखरवी पा जाओगे ए लोगो, अगर ना मानो तो बर्बादी का बादल छाने वाला है, बुरा वक्त आने वाला है, बुरा वक्त आने वाला है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दावत दे रहे ने, ये सारे रल के आगे सरदार अबू तालिब कोल इस तरह सरदार अबू तालिब नाल गल करदे ने, तुसी साडा साथ दिओ, एदी हमायत छड़ दिओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे खुले चैलेंज देंदे ने, या ते साथ छड़ दिओ, जे साथ नहीं छड़ना ते जंग वास्ते तैयार हो जाओ। हुण तक ते असीं तुहाडी वजह तो चुप कर रहे हैं, तुहानू अल्लाह ने इज्जत दी है, मुअज़्ज़ज़ हो, साडे सरदार हो, साथ छड़ दिओ, नहीं छड्डोगे फिर जंग वास्ते तैयार हो जाओ। हुण असीं अपने प्यो दादे दी और अपने दीन दी तौहीन बर्दाश्त कर सकदे, या ते जंग वास्ते तैयार हो जाओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चचा सरदार अबू तालिब ने खुली धमकी सुनी, नबी पाक ने उसे मजलिस च बुला लिया, फरमाया भतीजे आ तेरी कौम आई है, कौम दे वडेरे आए ने, इन्हां दा आ मुतालबा है, कहंदे तेनू आज़ादी है, अपने नज़रिए ते जिवें मर्जी अमल कर, जिवें मर्जी इबादत कर, पर दावत पेश ना कर, दावत ना दे, आप जिवें मर्जी अमल कर ते जिहदी मर्जी पूजा कर, साडे रब्बां दी तौहीन ना कर, नफी ना कर, ते अपनी दावत नूं अगे पेश ना कर, तेनू आज़ादी है, जे दावत पेश करें असीं जंग करने वास्ते तैयार हाँ। भतीजिया आ पैगाम लैके आए ने, ते नबी पाक ने फरमाया चचा इन्हां नूं मैं ऐसी गल ना दस दियां जिस गल ते अमल करके पूरे अरबो अजम दे मालक बन जाणगे।
अबू जाल लईन कह लगा है सरदारी मिलेगी, इतने अगे सरदारी का भुखा है, केड़ी गल? नबी पाक ने फरमाया कूलू ला इलाहा इल्लल्लाह। इस गल तो अगे ही अग लगती है। जो इन्नी गल कही ते अग लग गई। बोलते बुलाते तो शोर ते रप्पा रौला पाते उठ के नस पे। क्यों? वाइज़ा ज़ुकिरल्लाहु वहदहू वाइज़ा ज़ुकिरल्लाहु वहदहु इश्मअज़्ज़त क़ुलूबुल्लज़ीन ला युमिनूना बिल आखिरति वाइज़ा ज़ुकिरल्लज़ीना मिन दूनिही इज़ा हुम यस्तबशिरून। मुशरक तौहीद दा पैगाम सुने ते अग लग जाती है, दौड़े ते की कहते जा रहे ने अजालल आलिहता इलाहम वाहिदा इन्ना हाज़ा लशैउन उजाब वम्तलकल मलाउ मिनहुम अनिमशू वस्बिरू अला आलिहतिकुम इन्ना हाज़ा लशैउन युराद मा समिअना बिहाज़ा फिल मिल्लतिल आखिरा इन हाज़ा इल्ला कह लगे सारे छड़ के एक मन लईए, ये काम साडे कोल होना नहीं। नस पे सरदार अबू तालब कह लगे भतीजे आ वेखे आई पूरी कौम एक पासे हो गई है ते जंग करन नूं तैयार हो गई है ते मैं तेरे नाल कल्ला वां, भावें मैं वडेरा वां सरदार हाँ पर है कल्ला वां। हुण तक ते मेरी वजह तो चुप कर रहे ने पर हुण सीधी सीधी धमकी है, आंदे ने या छड़ के पिछा हो जा ते या जंग वास्ते तैयार हाँ। पुत्र ए बेटा ए भतीजे ए प्यारे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरदार जरूर हाँ पर है ते कल्ला वां। मेरे बुढ़ापे ते कुछ तरस खा, इंज कर दावत देनी छड़ दे, जरा हाथ हौला रख, जरा धीरे धीरे ऐस्ता ऐस्ता है, जरा मीठे मीठे हैं, इंज ना कर एडी कौड़ी दावत इन्नी डट के ना पेश कर, थोड़ा जा मिठा मिठा हो जा। ते मैं कल्ला वां ते बुढ़ा वां ते मैं की करांगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गल्लां सुनियां, आप दियां अखां चों आंसू जारी हो गए। जड़ियां हमायतां हुंदियां ने, जड़ियां हमदर्दियां हुंदियां ने, जड़े नाल जीन मरन वाले हुंदे ने, खूनी रिश्ते हुंदे ने, ते मेरे खूनी रिश्ते बाप ते मेरे दुनिया ते आउण तो पहले ही चला गया। जो क्या करता है खलो के, कोई मेरे पुत्र नूं हत्थ ला के विखावे, मां मैनू बचपने दे अंदर छड़ के चली गई, दादा भी चला गया, नाल खलोण वाला भरा भी कोई नहीं, साथ देने वाला पुत्र भी कोई नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अखां च आंसू आ गए। अरब दे अंदर मक्के दे अंदर मेरे घराने दे अंदर एक चाचा सी जरा मेरे नाल खलोता सी, एक चाचा सी खूनी रिश्ता जरा हमायती सी पिछा हटदा पिया है। अखां आंसूआं नाल भरियां ने, अखां चुकियां आंसू जारी ने, वकार नाल एहतराम नाल कहन लगे चाचा मैनू पता है तुहाड़ियां मुहब्बतां दा, तुसीं अपनी औलाद तो वध के मेरे नाल प्यार कीता है, मैनू पता है तुहाड़ी मुहब्बत, तुहाड़ी शफकत, तुहाड़ी हमदर्दी, तुहाड़ी हमायत, मैं इहदा कदरदान हमेशा कदरदान रवांगा। चाचा जी अगर मेरी हमायत इस तरह जारी रखो तुहाड़ी मेहरबानी है, तो जे किसी वजह तो हुण तुसीं मेरे नाल ना खलो सको मैनू गिला शिकवा कोई नहीं जे। ते रह गई गल कि मैं हाथ हौला रखा, वल्लाहे लौ वज़ाउ शम्स अला यमीनी व वज़ाउल कमरा अला यसारी फी अन अतरुका हाज़ल अमर। चाचा जी रह गई गल दावत दी, ए मेरे सज्जे हाथ दे उत्ते सूरज रख देन, मेरे खब्बे हाथ दे उत्ते चांद रख देन, पूरी जमीन दा मालो दौलत
میرے قدماں چ رکھ دین، اپنی سرداری دی پگ میرے سر تے رکھ دین، اللہ دی قسم ہے میں توحید بیان کرن تو نہیں رک سکتا، نہیں رک سکتا، یا تے توحید پورے عرب و عجم دے اتے غالب آ جائے گی تا میرا مشن پورا ہوئے گا، یا توحید بیان کر دیا میں اللہ دے رستے اندر قربان ہو جاواں گا۔ بس میرا کوئی مشن تھے، یا غالب آ جاواں گا یا اللہ کو چلا جاواں گا۔ بیان کرن تو رک سکتا اے جے توحید دی دعوت، کارکن پکے نے تے قائد بھی بڑا پکا ہے، کسے قسم دی ڈیلنگ ہیں، کسے قسم دے مذاکرات، کسے قسم دا لین دین طے نہیں۔ کارکن کیوں پکے نے؟ کیونکہ انہاں دا قائد بھی پکا ہے۔ تے بابے حفیظ جلندری نے قلم چکیا، سنا دیا، کہا ہم کو بھتیجا آپ کا بے دین کہتا ہے، ہمارے دین کو اسلام کی توہین کہتا ہے، بس اب برداشت کر سکتے نہیں اس کی جرت کو، کسی دن دیکھ لیں گے اس کو اور اس کی نبوت کو، ہم اپنے دین کی توہین پر چپ رہ نہیں سکتے، تمہارے پاس آئے ہیں کہ بس اب سہ نہیں سکتے، تم اس کا ساتھ چھوڑو یا کرو تم بھی اور سمجھاؤ، وگرنہ جنگ کا سامان کرو اور میدان میں آؤ۔ اور چچا کے یہ کہہ کر چل دیے سب لوگ، ابو طالب بھی گھبرائے، انہیں ڈر تھا مبادہ قوم ہی سے جنگ چھڑ جائے۔ تو جب چاچا پریشان ہو گیا اور نبی پاک نے روکیا، چچا کا دامن شفقت ہٹتا ہوا جب پایا، ہو کر آب دیدہ ہاتھ دیے برحق نے فرمایا، جفا و ظلم کی آندھی چلے طوفان آ جائیں، مٹانے کو میرے شداد اور حامان آ جائیں، کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا، مجھے یہ حق کہنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا، میرے ہاتھوں پہ لا کر چاند سورج اگر رکھ دیں، روئے زمین کا مالو، میرے قدموں میں روئے زمین کا مالو سر رکھ دیں، خدا کے کام سے میں باز ہرگز رہ نہیں سکتا، یہ بت جھوٹے ہیں جھوٹے ہیں جھوٹے ہیں، میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا۔ انج پھیل دی دعوت ہے، حق کہو تے حق تے ڈٹ جاؤ، یا غالب آ جاؤ یا ختم ہو جاؤ۔ جدوں انہاں ویکھیا گل انج بھی نہیں بنی، ایک اور تجویز لے کے آئے، ولید بن عمارہ بن ولید، مکے دا بڑا خوبصورت تے بڑا خوبصیرت تے بڑا اچھا نوجوان ہے، لے کے آئے، کہنے لگے سردار ابو طالب پھر انج کرنے تو ساڈے کولوں آ لے لے تے اے دے بدلے اپنا بھتیجا سانو دے دے، وٹالا ساڈے نال قصاص ہی ہوندا ہے نا، ساڈا جو دشمن بن گیا دشمن قتل کر دیاں گے تے قصاص ہی ہوندا ہے، وٹالا۔ عمارہ بن ولید خوبصورت تابعہ دار نوجوان ہے، ساری زندگی تیری خدمت کرے گا، تینوں دے تے پورا حق ہے، اے ساڈے کولوں لے لا تے اپنا بھتیجا سانو دے دے تاکہ اس نوں قتل کریے، تے جڑی نے پھوٹ پائی ہے تیرے دین دا دشمن ساڈے دین دا دشمن لڑائیاں جھگڑے پائے نے، کم ختم ہو جائے۔ سردار ابو طالب دیاں اکھاں چ آنسو آ گئے، کہنے لگے کدی اج تک کسے یہو جہا سودا بھی کیتا ہے؟ اپنا پتر مینوں دیندے ہو کہ میں سانبھاں تے میں پالاں تے میں کھواواں تے میں پیاواں، تے اپنا پوت میں تانوں دے دیواں کہ انہوں قتل کر دیو؟ کدی کسے ماں نے کدی کسے پیو نے انج دا سودا بھی کیتا ہے کہ اللہ پھڑ میرا ہی پوت نوں قتل کر دے تیرے پوت نوں میں سامنا وا؟ یہ کہو جیاں گلاں پہ کردے ہو؟ جا بھتیجیا تو یہ دعوت دینی ہے تے مرتے دم تک میں تیرے نال ہاں، میرے ہوندیاں کوئی تیرا کچھ بھی کر سکتا۔ دعوت جاری رہی، ٹائم زیادہ ہو گیا ہے، وقت تے آیا کرو تاکہ گل جلدی ختم ہو جایا کرے، جو بیان کیتا اللہ پاک قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔
نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واہ صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں